Forse dico pure tu, sto volando solo a quello. No, ma... Voleva... Ma la faremo che adesso quanto tu non hai capito, fermo. Ma cosa è mia mamma? Sarebbe mai dopo il chalus, è tua mamma. Barra, c'è un chasso, chi ha plenato la parte, capito, fermo. Ma te ne gare, mo' pate, bani di esieti, c'è. مہمان سب پڑھتے رہے ٹھیک یا کوئی مصرا میں سید دل لے خان صاحب اون حسین دے سونے بچڑے دا جن دے لان نال بادشاہ حسین دے اکھی دی بنائی لوک دے اے 17 میں جاب نہیں واسطے صدا دے لیے اکبر دا پڑھدا میں دے سامنے مظلوم دے نوجوان آزادار زیادہ بچ کے صرف فقط ٹھیک دا ایک مصرا تہاڈی اکھ جانے شام دی لٹی وی سائیں جانے شبیر دی آواز آئی ہے جھل مکان میرا اکبر زین تو لہ پردے دے اندروں میں سید ایک سوال پیا کرے نا تے نوا شروع پیا کرے نا تے خیام دے باب نہیں بھائی اکبر دے زخمی بابے دی آواز ہے یہ جھال مکان میں اکبر زین تو لہ گئے تو پدرے دے پردے دے اندروں ہی تو کوئی آواز نہیں ہو سی جیڑی 18 سال گرگیاں چ پلیندی رہی ہے میرے سامنے نوجوان آزادار بیٹھے تن سے میں جی پنیو خیرات حسین دی تصویر ہی جی قبر تو میں سید تے نوادہ پیا کرے نا تیری اکھ جانے شام دے لٹے ہوئے سائیں جانے عالم بھائی پردے دے اندروں آواز ہے یہ سن دی کھڑی ہاں جان گی ہے بے کس بھیرا اکبر ملا سن دے کھڑے ہاں جان گی ہے بے کس بھیرا اکبر ہائے پیا دے لگ ساگ گئی جوانی دا صدقہ شالا جوانی ہمارو میرا اکبر ملا صدقے تیوا نو کر بابا بڑی منظوری آئی مدیلے سے کمر میرا صدقے تیوا مولا مکانا قبول فرماوی پایا دینا لگ ساگ گئی صدقے تیوا بہت بڑے آزادار ہو سردار صاحب ذکر تے ہاتھ رکھی کھڑا میری سائن پہلا وائن کیڑا کیتا ہے میری سائن دی آواز آئیے ڈوما ودا یو بخت ہائی پر چھیک دے تا پالا نہیں ہے ودا یو بخت ہائی ادھے کہتے ہیں نوکر سید ودا نوکر بابا خبر نظر نظر گئی بخت تھا اکبر ملا صدقے تیما سیدان دعا پیا کرے نا ہی میرے رات دے مولا پوری قبول فرمانے پھر وہاں بچا ذکر تے ہاتھے رات 15 دفعہ میں دعا پڑھ چکا لیکن ذکر تے ہاتھ رکھ لیا دا پیا آج میری برداشت تے میں سید مصرا پڑھ جاں آج تے میں نہیں پڑھا اور کل علامہ کلو صاحب کو میں فون کیتا کہ میں یہ 70 پڑھا اور روما نہیں پائے گئے تو میں کو آکر سید آزاد آرہ نے سامنے 70 پڑھ تری اکھ جانے شام دے لٹی ہوئی سائن جانے مقتل گاہ دے پاس نکھائے غریب امام سامنے لنگا اکبر دا قاتل غریب امام روندا کھڑا ہے آدھا کھڑا ہے بچڑے مرن تیرے ایویں اکبر مرن مرن جیویں اے مرن
यार रो पोत मर दी जवानी च नौकरा बचड़े मरन तेरे वे अकबर मना मारई जीवे बचड़े मर सदके जवानी अमारो नौकरा नौकरा जीवे बचड़े मरन तेरे वे अकबर मना مکانہ قبول فرماؤنے میں نو کرا میں نو کرا سید پتر نے قاتل پاتل اٹھایا دا کڑا ہے بچڑے مرن تھے دیوے اکبر مدا مرائی جیوے آئے آئے او میں صدقے تیوہ حسین دے نات بیٹھو میں سید اکبر ہی کھڑا میرے حصے دی مکان ہو گئی ہے مولا مکانا قبول فرماونے ذکر تے اترا کی کھڑائی تو اگا میں سید اکبر ہی نواب پڑھائی کوئی نہیں اگر تے در رومان تے دل بن گئے میری سین دی آواز ہے یہ ویر حسین ایک دفعہ خیام غریب خیام ہے میری سین وائن کی تے کربلا حلن لگئی ہے میری سین دی آواز ہے یہ جیدہ ملے میں نوکرا جیتا ملے ایسے وعدہ کر صدقے تیوا ہائے جلدی کر مکنا ونے صدقے تیوا ہائے بچڑا دیسا اکبر ملا مولا مکانا قبول فرما سنا دے لی اکبر دی جوان Thank you.